جنہاں نے قرآن تے غور کیتا ہے، انہاں دی اک بات سنانا تاکہ تہانوں بات سمجھ چ آ جائے کہ غور کرن والیاں دی عظمت کی ہوندی ہے۔ حضرت بایزید بسطامی، اک سید زادے امام جعفر الصادق دے شاگرد نیں۔ او ونڈ آئی جے کوئی نہ، ایہہ گل بڑی یاد رکھن والی ہے۔ انہاں آل نبی توں قرآن پڑھیا ہے، قرآن سکھیا ہے۔ آپ فرماندے نیں، میں جنگل وچ عبادت وچ مصروف ساں، میرے دل وچ خیال آیا کہ اے بایزید بسطامی، عیسائیاں دی عید آ رہی ہے، جتھے توں عبادت کر رہے نا، ایہدے نال ہی اک علاقہ، اک شہر ہے دیر سمعان، اوتھے جا، توجہ کرنا ذرا، اور اوتھے جا کے انہاں عیسائیاں دے اس عید دے اندر، اس فنکشن دے اندر شریک ہو۔ زنار پا لے، یعنی صلیب، اوہ جیہڑی عیسائی ایتھے لٹکاندے نا، اوہ صلیب وی پا لے۔ اور عیسائیاں راہباں والا، جس طرح ساڈے مسلماناں دے جو عالم ہوندے نیں، اسی انہاں نوں دین دے عالم کہنے آں نا، راہبر تے رہنما کہنے آں، مرشد کہنے آں، ایویں عیسائیاں دا جیہڑا انہاں دا عالم ہووے انہاں دے دین دا، اوہ اس نوں راہب کہندے۔ انہاں دے میلے وچ، انہاں دے اجتماع وچ شریک ہو۔ آپ فرماندے نیں، میں حیران ہویا، میں محمدی ہاں، میں نبی دا غلام ہاں، میں اوتھے کی لین جانا؟ آپ فرماندے نیں، میں اس نوں وسوسہ سمجھیا۔ دوسری مرتبہ پھر میرے دل وچ بات ڈالی گئی، الہام ہویا کہ اے بایزید بسطامی، عیسائیاں دا اک بڑا وڈا اجتماع ہو رہیا ہے دیر سمعان دے اندر، جا اوتھے شریک ہو۔ آپ فرماندے، میں پھر اگنور کیتا کہ ایسا کیویں ہو سکدا ہے، میں اوتھے کی لین جانا؟ آپ فرماندے، تیسری مرتبہ پھر مینوں آرڈر آیا کہ اے بایزید بسطامی، توں میرے اولیاء اخیار دے اندر ایں، توں گمراہ نہیں ہو سکدا۔ عیسائیاں والا حلیہ بنا تے عیسائیاں دے اجتماع دے اندر شریک ہو جا۔ آپ فرماندے نیں، میں یقین پختہ کر لیا، عیسائیاں والا لباس وی پہن لیا، حلیہ وی بنا لیا۔ توجہ ہے؟ فرماندے نیں، میں عیسائیاں والا لباس تے حلیہ بنا کے نا اس دیر سمعان وچ گیا تے اوتھے 500 عیسائی راہب، انہاں دے دین دے عالم، اس اک جگہ تے اکٹھے سن، بیٹھے سن تے میں وی انہاں وچ بہہ گیا۔ جدوں میں بیٹھ گیا تے انہاں دا جیہڑا وڈا راہب سی نا، اوہ نکلیا، باہر نکل کے اوہدے واسطے سٹیج بنیا سی، کرسی لگی سی، اوہدے اتے بہہ گیا۔ بڑی دور دور توں عیسائی راہب اپنے اس وڈے عیسائی کولوں فیض لین واسطے، رشد و ہدایت لین واسطے، اپنے دین دا، انہاں دے جو عیسائیت سی، اس the message اور پیغام لین واسطے اس جگہ تے موجود سن۔ آپ فرماندے نیں حضرت بایزید بسطامی کہ میں وی گیا، میں اس دے اندر بیٹھ گیا۔ بڑی توجہ فرمائی۔ آپ فرماندے نیں، جدوں میں بیٹھا نا، تے اس پوری عیسائیاں دی جماعت وچ اک میں محمدی ساں، دوجے سارے عیسوی سن، عیسائی سن۔ فرماندے نیں، جدوں عیسائیاں دا عالم آ کے بیٹھا نا کرسی تے، تے بیان شروع کرن لگا، تے اوہدے اتے لرزہ طاری ہو گیا۔ توجہ ہے کہ نہیں؟ اوہدے اتے لرزہ طاری ہو گیا۔ اوہ عیسائی جیہڑے اوہدے اگے بیٹھے سن، انہاں آکھیا کہ بھئی بزرگو، کی گل ہے، اج تسی وعظ نہیں کر رہے، بیان نہیں کر رہے؟ تے اوہ عیسائی راہب کہندا ہے کہ جیہڑے تسی سارے بیٹھے ہو نا، انہاں وچ اک محمدی بیٹھا ہویا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ ہے نا؟ انہاں چ اک محمدی بیٹھا ہے، اس دا رعب بولن نہیں دیندا پیا۔ ہائے، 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 ہائے۔ واہ بھئی واہ، انہاں مسلماناں دا رعب کڈا ہوندا سی۔ اج ساڈے اتے تے انہاں دے رعب نیں نا، لیکن اوہ اہل قرآن سن، انہاں قرآن پڑھیا سی۔ اور اوہنے آکھیا، اوہدا رعب اے، بولن نہیں دیندا پیا۔ مار دئیے؟ اوہنے آکھیا، نہیں، ایہہ زیادتی اے۔ جے ساڈے وچ آ ای گیا اے نا، تے ہن اسی پرکھنے آں محمدی ہوندے کیویں دے نیں۔ ہائے، او کوئی سمجھ آئی جے کوئی نہ؟ اوہنے آکھیا، پرکھ لینے آں محمدی کیویں دے ہوندے نیں۔ اوہنے آکھیا، بھئی تینوں تیرے نبی دی قسم اے، جتھے ہیں کھڑا ہو۔ راہب وی پہنچیا ہویا اے سی۔ اوہنے آکھیا، بھئی ہے جتھے کھڑا ہو۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ کھڑے ہو گئے۔ تے جدوں ویکھیا نا اوہنے، فیر بھاویں لباس عیسائیاں والا سی، وچ تے محمدی سی نا۔ حضرات ذی وقار، علامہ اقبال رحمۃ اللہ تعالیٰ علیہ بولے تے آپ فرماندے نیں، یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے، حقیقت میں ہے قرآن ہر لحظہ ہے مومن کی نئی آن نئی شان، کردار میں گفتار میں اللہ حق برہان، ہر لحظہ ہے مومن کی نئی آن نئی شان۔ قہاری و جباری و قدوسی و جبروت، قہاری و جباری و قدوسی و جبروت، یہ چاروں عناصر ہوں تو بنتا ہے مسلمان۔ ایہہ مومن دی شان اے۔ حضرات ذی وقار، علامہ اقبال فرماندے نیں، محمدی کھڑا ہویا، اوہنے آکھیا، بھئی آ گیا ایں، ٹھیک اے، توں خود چل کے آیا ایں، ہن اسی تیرے تے کجھ سوال کرنے نیں تے توں جواب قرآن وچوں دینا ای۔ توجہ ہے؟ سوال اساں کرنے نیں تے جواب توں قرآن وچوں دینا اے۔ تہاڈا دعویٰ اے ساڈے قرآن وچ ہر گل دا جواب موجود اے۔ قرآن وچوں جواب دینا ای، جے دے دیویں تے فیر توں سچا، اسی جھوٹے۔ تے جے توں جواب نہ دتا تے فیر ساڈی تلوار ہوئے گی تے تیرا سر ہوئے گا، توں ساڈے اجتماع چ آیا کیوں؟ حضرت بایزید بسطامی چلدے چلدے سٹیج تے آ گئے تے آپ فرماندے نیں، معقول اور منقول، ایہہ علم دیاں دو قسماں۔ جیہڑا چنگا پڑھیا بندہ ہووے، اوہنوں آہندے نیں جامع معقول و منقول۔ ہن ویسے منقول ای پڑھایا جاندا اے، معقول ذرا گھٹ ای ہوندے نیں۔ حضرات محترم، آپ نے فرمایا، معقول اور منقول دا جو سوال کرنا چاہیں، تینوں محمد دے غلام دی طرفوں چھٹی اے۔ توجہ ہے؟ حضرات ذی وقار، نال اوہناں آکھیا، جیہڑے آ تیرے نال والے نیں، ایہناں کولوں وی پچھ لئیں، ایہناں کولوں وی مشورہ لے لئیں۔ تے رل کے جتنے سوال کرنے جے نبی دے غلام تے کر لو، جواب قرآن وچوں ای آئے گا۔ ایہہ نیں اوہ لوگ جنہاں قرآن پڑھیا ہویا سی۔ ایہہ اوہ سی جنہاں دی نظر قرآن تے ہے، جنہاں دے دل وچ قرآن موجود ہے۔ ایہہ اوہ لوگ نیں جنہاں نوں اقبال آکھیا، ہمسایۂ جبریل امیں بندۂ خاکی۔ ہمسایۂ جبریل امیں بندۂ خاکی ہے، اس کا نشیمن نہ بخارا نہ بدخشاں۔ مومن دی شان تے دیکھ۔ گرامی قدر حضرات، ذرا توجہ فرمانا۔ اوہناں آکھیا، جی ساڈا پہلا سوال، لیکن جواب قرآن وچوں۔ آپ نے فرمایا، فکر نہ کرو، قرآن وچوں ای دیاں گا۔ گرامی قدر حضرات، عیسائی راہب نے سوال کیتا، اوہنے آکھیا، بھئی اے نبی دے غلام محمدی، میرا سوال ایہہ وے، پہلا سوال ایہہ وے، دس اوہ کیہڑی چیز اے جیہڑی اک اے تے اوہدا دوجا نہیں ہو سکدا؟ اوہ کیہڑی چیز اے جیہڑی اک اے تے اوہدا دوجا نہیں ہو سکدا؟ ہے اک لیکن اوہدا دوجا ممکن۔ جواب قرآن وچوں آئے۔ حضرت بایزید بسطامی فرماندے نیں، هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم۔ ہائے ہائے۔ فرمایا، میرا اللہ اک ای ہوندا، دوجا نہیں ہو سکدا۔ میرا اللہ اک اے۔ هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض۔ فرمایا، ایہی میرا اللہ، ناں اوہدے بڑے نیں پر ہے اکو ای۔ رب اک ای ہوندا، دوجا ہو سکدا؟ انہاں آکھیا، ٹھیک اے، سوال ٹھیک اے، جواب وی ٹھیک اے، ساڈا دوجا سوال، اوہ دو کیہڑے نیں جنہاں دا تیجا نہیں ہو سکدا؟ انہاں آکھیا، جی اوہ دو چیزاں کیہڑیاں نیں جنہاں دا تیجا ہو سکدا؟ سوال اے نا، جواب قرآن وچوں دینا اے۔ آپ فرماندے نیں، سوال کر لو، جواب قرآن وچوں ای دیاں گا۔ اوہ دو کیہڑے نیں جنہاں دا تیجا نہیں ہو سکدا؟ تے آپ فرماندے نیں، وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا۔ اللہ قرآن وچ فرماندے نیں، میں رات آرام واسطے بنائی اے تے دن کاروبار واسطے۔ ایہہ دو نیں، انہاں چ تیجا نہیں ہو سکدا۔ انہاں آکھیا، ٹھیک اے، جواب ٹھیک اے۔ اگلا سوال اے، اوہ تن کیہڑے نیں جنہاں دا چوتھا نہیں ہو سکدا؟ توجہ ہے؟ آپ فرماندے نیں، اوہ تن کیہڑے نیں جنہاں، انہاں آکھیا جی اوہ دسو اے محمدی، اوہ دس اوہ تن کیہڑے نیں جنہاں دا چوتھا نہیں ہو سکدا؟ تے حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ مسکرا کے فرماندے نیں، وسع کرسیہ السماوات والارض۔ فرمایا، کرسی، لوح اور قلم، ایہہ اوہ چیزاں نیں جیہڑیاں تن نیں، انہاں تناں توں علاوہ چوتھی کوئی چیز ہو سکدی؟ انہاں آکھیا، جواب ٹھیک اے، لیکن اگلا سوال اے، اوہ چار چیزاں کیہڑیاں نیں جنہاں دی پنجویں ہو ای نہیں سکدی؟ حضرت ذی وقار، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، پہلی چیز، ہن آپ چار گن کے دسو۔ آپ فرماندے نیں، پہلی چیز، فرمایا، وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ زَبُورًا۔ اللہ، آپ فرماندے نیں، پہلی چیز زبور، دوجی انجیل تے تورات۔ انزل التوراۃ والانجیل۔ چوتھی چیز، فرمایا، چوتھی چیز اوہ اے جنہوں اللہ فرماندا اے پیا، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ آسمانی کتاباں چار نیں، پنجویں نہیں ہو سکدی۔ ہائے ہائے ہائے، توجہ ہے؟ انہاں آکھیا، جی ٹھیک اے، ایہہ کتاباں چار نیں، پنجویں نہیں ہو سکدی، اوہ پنج کیہڑے نیں جنہاں دا چھیواں نہیں ہو سکدا؟ بات سمجھ چ آ رہی اے نا؟ انہاں آکھیا، جی ٹھیک اے، چار کتاباں ہو گئیاں، ہن ایہہ دسو جی اوہ پنج کی نیں جنہاں دا چھٹا نہیں ہو سکدا؟ آپ نے قرآن دی اگلی آیت مسکرا کے پڑھی اے، فرمایا، اللہ قرآن وچ فرماندے نیں، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ فرمایا، نمازاں فرض پنج نیں، چھیویں ہو سکدی؟ انہاں آکھیا، جی ٹھیک اے، اوہ چھ دسو جنہاں دا ستواں نہیں ہو سکدا۔ توجہ ہے کہ نہیں؟ حضرات ذی وقار، آپ فرماندے نیں، جواب قرآن وچوں ای آئے گا۔ اوہ چھ کیہڑے نیں جنہاں دا ستواں نہیں ہو سکدا؟ فرمایا، وَلَقَدْ خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ فِي سِتَّةِ أَيَّامٍ۔ فرمایا، اللہ نے چھیاں دناں دناں دے اندر زمین و آسمان پیدا کیتے نیں، قیامت آ سکدی اے، کوئی ستواں دن نال رلا سکدا؟ انہاں کہیا، ٹھیک اے، اوہ ست دسو جنہاں دا اٹھواں نہیں ہو سکدا۔ توجہ، انہاں کہیا، ٹھیک اے، چھ ہو گئے، چھ ہو گئے۔ اوہ ست چیزاں دسو جنہاں دے نال اٹھواں ہو سکدا۔ اوہ ست کون نیں جنہاں نال اٹھواں نہیں ہو سکدا؟ حضرت بایزید بسطامی فرماندے نیں، الذی خلق سبع سماوات طباقا۔ میرا رب نے جس نے آسمان ست بنائے نیں، اٹھواں ہو سکدا؟ توجہ ہے کہ نہیں؟ حضرت بایزید بسطامی فرماندے نیں، ست آسمان نیں، اٹھواں ہو سکدا؟ انہاں آکھیا، اٹھ دسو جنہاں دا نوواں نہیں ہو سکدا۔ توجہ ہے؟ آپ فرماندے نیں، توجہ فرمانا۔ حضرات ذی وقار، حضرت بایزید بسطامی اللہ دا قرآن پڑھ کے فرماندے نیں کہ اوہ اٹھ اوہ نیں جنہاں نوں اللہ تعالیٰ نے ڈیوٹی بخشی ہوئی ہے، یحملون العرش، جیہڑے اللہ دا عرش اٹھا کے کھلوتے ہوئے نیں، اوہ فرشتے اٹھ نیں، نوواں نہیں ہو سکدا۔ اوہ اٹھ نیں، انہاں دا نوواں ہو سکدا؟ انہاں کہیا، ٹھیک ہے، من لیا ہے۔ ہن نو دسو جنہاں دا 10واں نہیں ہو سکدا۔ تے جواب قرآن وچ دینا ای، نہیں تے تلواراں ساڈے کول نیں۔ آپ مسکرا کے فرماندے، تلواراں نیام وچ رکھو، اے محمد دا غلام ہے۔ انہاں کہیا، اوہ دسو نو کیہڑے نیں جنہاں دا 10واں نہیں ہو سکدا؟ آپ فرماندے، وکان فی المدینۃ تسعۃ رہط یفسدون فی الارض ولا یصلحون۔ فرمایا، بنی اسرائیل دے فسادی شخص نو نیں، انہاں دا 10واں ہو سکدا؟ بنی اسرائیل دے فسادی شخص کتنے نیں؟ نو۔ انہاں دا 10واں ہو سکدا؟ آیت میں قرآن دی پڑھ کے تہانوں دسی۔ عیسائی حیران نیں۔ انہاں کہیا، ٹھیک ہے، اگلی دس، اوہ 10 کیہڑے نیں جنہاں نال 11واں نہیں ہو سکدا؟ تے جواب قرآن وچوں چاہیدا ہے۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، جواب قرآن وچوں ہی آئے گا۔ آپ فرماندے نیں، جیہڑا مومن مسلمان بیت اللہ شریف دا حج تمتع کرے، حج دیاں قسماں ہوندیاں نا، حج قارن، حج افراد اور حج تمتع، ایہہ حج دیاں تن قسماں نیں جی، ٹھیک ہے۔ فرمایا، انہاں وچ مسلماناں واسطے جیہڑا بندہ حج تمتع کرے اور غریب ہووے، قربانی نہ کر سکدا ہووے، اللہ نے انہاں واسطے فرمایا ہے، تسی قربانی نہ کرو، تن روزے اوتھے رکھو، تے جدوں اپنے گھراں نوں جاؤ، اللہ دا قرآن آہندا، اذا رجعتم تلک عشرۃ کاملۃ، تن اوتھے تے ست گھر جا کے رکھیا جے، 10 روزے رکھیا جے، قربانی ہو جائے گی، 10 نال 11واں نہیں ہو سکدا۔ فرمایا، ٹھیک ہے؟ انہاں کہیا، جی ٹھیک ہے۔ ہن ایہہ دسو جی، اوہ 11 کیہڑے نیں جنہاں نال 12واں نہیں ہو سکدا؟ تے جواب قرآن وچوں آئے، جواب قرآن وچوں آئے۔ گرامی قدر حضرات، حضرت یوسف فرماندے نیں، یا ابت انی رأیت 11 کوکبا۔ اے میرے ابا جان، میں 11 ستارے ویکھے نیں، 12واں کوئی نہیں تکیا۔ حضرت بایزید بسطامی فرماندے نیں، اوہ 11 حضرت یوسف دے بھائی نیں جنہاں دا 12واں نہیں ہو سکدا۔ فرمایا، اوہ 11 یوسف دے بھائی نیں، انہاں دا 12واں ہو سکدا؟ انہاں آکھیا، ٹھیک ہے، سوال وی ٹھیک ہے، جواب وی ٹھیک ہے۔ اوہ 12 دسو جنہاں دا 13واں نہیں ہو سکدا۔ توجہ ہے نا؟ اوہ 12 دسو جنہاں دا 13واں ہو سکدا۔ حضرات ذی وقار، آپ فرماندے نیں، جواب اللہ دے قرآن وچوں آئے گا۔ آپ فرماندے نیں، فإن عدة الشهور عند الله 12 شهرا۔ اللہ نے مہینے 12 بنائے نیں، انہاں دا 13واں نہیں ہو سکدا۔ مہینے کتنے نیں؟ 12۔ انہاں دا 13واں ہو سکدا؟ گرمی تے نہیں لگی؟ انہاں آکھیا، عیسائیاں آکھیا، راہب آکھیا، جی ٹھیک ہے، ایہہ ٹھیک نیں، 12 ایہہ نیں، ہن 13 دسو جنہاں دا 14واں نہیں ہو سکدا۔ او گل دی سمجھ وی آؤندی جے کوئی نہ؟ تے جواب سانوں قرآن وچوں چاہیدا اے۔ ٹھیک اے؟ حضرات علی آپ فرماندے نیں، جواب قرآن وچ ہوئے گا تے 13 وی دساں گا، 14واں نہیں ہوئے گا۔ او 13 کیہڑیاں چیزاں نیں جنہاں دا 14واں نہیں ہو سکدا؟ فرماندے نیں حضرت بایزید کہ او حضرت یوسف علیہ السلام دا خواب اے۔ آپ فرماندے نیں، رأیت أحد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ تسی سندیاں تھک گئے ہو، مینوں لگدا پیا اے۔ نہیں، تہاڈی سبحان اللہ توں لگدا پیا اے۔ جس لے تھک جاؤ، مینوں دسیا جے، لیکن صدقے جاواں انہاں علم آلیاں توں۔ 500 عیسائی راہب، بڑے چوٹی دے پوپ، پال، گرو، گھنٹال کھلوتے، نبی دا اکو غلام کھلوتا اے۔ ایہہ سارے رل کے سوال کریا جے، جواب دیاں گا۔ انہاں کہیا، ٹھیک اے، جواب قرآن وچ نہیں، ساڈا اگلا سوال سن۔ آپ نے فرمایا، بولو۔ انہاں کہیا، سوال ایہہ اے، او کیہڑی قوم اے جیہڑی جھوٹ وی بولیا تے جنت وچ وی جائے گی؟ جواب قرآن وچوں چاہیدا اے، توجہ ہے؟ او کیہڑی قوم اے جنہاں بولیا جھوٹ اے لیکن قرآن وچ آندا اے او جنت وچ جان گے؟ توجہ ہے؟ حضرات ذی وقار، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، او قوم حضرت یوسف دے بھائی نیں، جنہاں اپنے والد گرامی کول آکھیا سی، اے ابا جان، وترکنا یوسف عند متاعنا وأکلہ الذئب، اسی حضرت یوسف نوں اپنے سامان کول چھوڑ گئے ساں تے انہاں نوں بھیڑیا کھا گیا اے۔ حضرت بایزید بسطامی فرماندے نیں، بولیا جھوٹ نیں، یوسف علیہ السلام نے معافیاں دتیاں نیں، اللہ جنت عطا فرمائے گا۔ بولیا جھوٹ نیں لیکن جنت جان گے۔ انہاں کہیا، سوال دا جواب ٹھیک اے۔ اگلا سوال اے، او کیہڑی قوم اے جیہڑی سچ بولے گی تے جنت چ نہیں، دوزخ چ جائے گی؟ توجہ ہے؟ تے جواب سانوں قرآن وچوں چاہیدا اے۔ آپ فرماندے نیں، جواب قرآن وچوں ہی آئے گا۔ او کیہڑی قوم اے جی جیہڑی سچ بولے تے جنت تے جائے گی؟ آپ فرماندے نیں، یہود تے نصاریٰ نیں۔ وقالت الیہود لیست النصاریٰ علی شیء، وقالت النصاریٰ لیست الیہود علی شیء۔ یہودی کہندے نیں عیسائی کجھ نہیں، عیسائی آہندے نیں یہودی کوئی شے نہیں۔ آپ فرماندے نیں، دوویں سچ آکھیا پر دوویں دوزخ وچ جان گے۔ نہ یہودی کسے کھاتے دے نیں تے نہ عیسائی کسے کھاتے دے نیں۔ دوواں اک دوجے نوں سچے آکھیا اے، ہین دوویں کسے کھاتے دے نہ، سچ بول کے وی دوزخ وچ جان گے۔ انہاں کہیا، ٹھیک اے، ساڈا اگلا سوال، اگلا سوال ساڈا اے، تہاڈا قرآن اے، ایہدے وچ لکھیا اے، الذاریات ذروا، ایہہ کی چیز اے؟ الذاریات ذروا کیا ہے؟ تے آپ فرماندے، اس توں مراد مشرق، مغرب، جنوب تے شمال، ایہدے توں چلن والیاں ہواواں نیں۔ میں کہیا، ٹھیک اے، الحاملات وقرا، ایہہ کی چیز اے؟ فرمایا، ایہہ سمندر وچ چلن والیاں کشتیاں نیں۔ والجاریات یسرا، والمقسمات امرا کیا ہے؟ آپ نے فرمایا، 15 شعبان دی رات نوں جنہاں فرشتیاں دی رزق ونڈن دی ڈیوٹی لگدی اے، انہاں توں او مراد نیں۔ انہاں کہیا، قرآن وچ وی ساڈا اگلا سوال اے، طما و رما دا معنی کیا ہے؟ آپ نے فرمایا، اس دا معنی ہے حضرت آدم علیہ السلام توں وی پہلے جیہڑیاں قوماں موجود سن، انہاں توں او قوماں مراد نیں۔ ایہہ انہاں قوماں دے ناں نیں جیہڑیاں آدم علیہ السلام توں وی پہلے موجود سن۔ انہاں آکھیا، ٹھیک اے، ہن سانوں ایہہ دسو۔ انہاں آکھیا، ساڈا ہن اگلا سوال اے، اور سوال ایہہ ہے کہ او کیہڑی چیز اے جیہڑی اللہ پیدا فرمائی اے تے پھر ناپسند فرمائی اے؟ پیدا خود کیتی اے لیکن ناپسند کیتی اے۔ آپ فرماندے نیں، تے انہاں آکھیا، نالے سانوں تہانوں ایہہ دسیے، سانوں جواب قرآن وچوں ہی چاہیدا اے۔ جواب قرآن وچوں چاہیدا اے۔ او کیہڑی شے جیہڑی رب پیدا کیتی اے تے پیدا کر کے پسند نہیں سو کیتی؟ حضرات ذی وقار، اللہ دا قرآن سنیے۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، اللہ نے پیدا کیتی اے گدھے نوں، گدھے نوں رب پیدا کیتا اے، تے اوہدی آواز نوں اللہ فرماندے نیں، إن أنكر الأصوات صوت الحمير۔ آوازاں ساریاں میں پیدا کیتیاں، پر مینوں گدھے دی آواز اللہ نوں پسند نہیں۔ انہاں کہیا، ٹھیک اے، اگلا سوال ساڈا ایہہ وے، ایہہ دسو، اوہ کیہڑی شے جیہڑی رب آپ بنا کے تے پچھدا پیا اے ہے کی شے؟ توجہ ہے؟ خالق آپ اے تے مخلوق توں پچھدا پیا بھئی ایہہ شے کی اے؟ حضرات ذی وقار، آپ فرماندے نیں، جواب اللہ دے قرآن وچ ہی دیاں گا۔ حضرت موسیٰ علیہ السلام دے ہتھ والا ڈنڈا، عصا اللہ نے خود پیدا کیتا اے، اللہ جاندا وی اے، پر اپنے پیارے نبی حضرت موسیٰ توں پچھدا پیا، میرا سوہنا اللہ، ما تلك بيمينك يا موسیٰ۔ اوئے موسیٰ سوہنیا نبی، تیرے ہتھ وچ کی اے؟ توجہ ہے کہ نہیں؟ موسیٰ نبی، تیرے ہتھ وچ کی اے؟ آپے پیدا کردا اے تے آپے پچھدا پیا کی اے۔ توجہ فرمانا، عیسائی کٹھے ہو کے آہندے نیں، ہن سوال ڈاڈھا کریے۔ انہاں آکھیا، جی ایہہ دسو، اوہ کیہڑی شے، اللہ سب توں عظیم اے کہ نہیں؟ اللہ سب توں عظیم اے نا؟ انہاں آکھیا، اوہ شے دسو جنہوں رب آپ پیدا کیتا اے تے مڑ آہندا اے عظیم اے۔ ایہہ شے بڑی وڈی اے، وڈا رب ہو کے، عظیم اللہ ہو کے آہندا اے، ایہہ شے بڑی عظیم اے۔ حضرت بایزید بسطامی مسکرا کے فرماندے نیں، جواب قرآن وچوں ہی آئے گا۔ انہاں آکھیا، جی دسو کیہڑی چیز اے جنہوں اللہ نے عظیم آکھیا اے؟ تے آپ فرماندے نیں، جدوں عورت مکر کرے، عورت مکر کرے، عورت مکر کرے تے اللہ قرآن وچ فرماندے نیں، وَإِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ۔ نوجوان لڑکیو، نوجوان بچیو، میرے بچیو، میرے سنگیو تے میرے دوستو، اللہ دا قرآن سن لو۔ ویسے جملہ معترضہ ہے، میں تہاڈے سامنے بولدا پیا، موضوع تھوڑا جیہا ہٹ کے بولدا پیا۔ اللہ فرماندا ہے، وَإِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ، عورت دا مکر بڑا وڈا ہے۔ ایہہ اللہ کیوں دسیا وا عورت دا مکر بڑا وڈا ہے؟ اللہ فرماندا ہے، بچ کے۔ عورت دا مکر بڑا وڈا ہے۔ فیس بک تے بہن والے میرے بچیو، ذرا بچ کے۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ انٹرنیٹ یوزر میرے بچیو، ذرا بچ کے۔ نوجوان دوستو، ذرا بچ کے۔ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ۔ دل مومن دے وچ صرف یار اکو ہی وسدا ہے۔ بہتے یار نہیں وسائی دے ہوندے، اک ہی کافی ہوندا ہے۔ حضرات ذی وقار، فیس بک تے بہن والے بچیو، اللہ قرآن وچ فرماندے، وَإِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ، عورت دا مکر بڑا وڈا ای۔ نوجوان بچے ذرا بچ کے، انٹرنیٹ تے بہن والیو ذرا بچ کے، ڈش دے سامنے بہن والیو ذرا بچ کے رہنا، کیبل تے ہر ویلے انڈیا دے ڈرامے ویکھن والیو ذرا بچ کے رہنا۔ دل چ اکو وسایا جے، زیادہ نہیں وسنا چاہیدا۔ علامہ فرماندے نیں، جھکا تو غیر کے آگے نہ تن تیرا نہ من تیرا۔ سمجھ آئی ہے کوئی نہ؟ دل اوہی ہے جیہدے وچ اک وسدا ہووے، جیہدے وچ اک وسدا ہووے۔ میرے بچیو، اپنے آپ نوں بچا کے رکھو، اپنے آپ نوں برائیاں توں محفوظ رکھو۔ میرے آکھیاں تساں فیس بک چھڈنی تے کوئی نہیں نا؟ میرے آکھیاں تساں کوئی ٹی وی چھڈنا ہے؟ میں اسے توں اپنی بول ضائع نہیں کردا پیا، تہانوں سمجھانا پیا کہ بیٹھے تے تسی رہنا ہی ہے، پر پتر سوہنیا ذرا بچ کے، میرا سنی نوجوان ذرا بچ کے، فیس بک والیاں توں وی بچ کے، برشاشے والیاں توں وی بچ کے۔ بچو گے کہ نہیں؟ ایتھے بول دیو، بچاں گے۔ او مسجد وچ وعدہ کرو، برشاشے والیاں لعنتیاں توں ذرا بچ کے۔ او آکھو نا انشاءاللہ۔ بچو گے نا؟ ٹی وی والیاں توں وی ذرا، اے ٹی وی والیاں توں وی ذرا، انشاءاللہ بچ کے، برشاشے والیاں توں بچ کے۔ علامہ فرماندے نیں، جھکا تو غیر کے آگے نہ تن تیرا نہ من تیرا، جھکا تو غیر کے آگے۔ دل جدوں وی جھکے، آمنہ دے لال دے پیار اگے جھکے۔ سنی، تیرا دل جدوں وی تڑپے، نبی دے نام تے تڑپے۔ جھکا جو غیر کے آگے نہ تن تیرا نہ من تیرا۔ بشاشہ ویچن والا کون اے؟ ہولی کیوں بولدے او؟ بولو، بولو، جیہڑا نسخے توں بغیر بشاشہ نوجواناں نوں نشے واسطے ویچے، او کون اے؟ اوئے ہولی نہ بولو، لعنت انج نہیں ہوندی، لعنت ذرا اچی کری دی ہوندی، او کون اے؟ اس لعنتی قوم دا بائیکاٹ کرو نا میرے سنی سجنو۔ سنی ذرا جاگ میرا سوہنا، سون دی گھڑی نہیں، جاگ میرا بچہ، میرا نوجوان سنی بھائی ذرا جاگ، میرا سنگی ذرا جاگ، میرا بیٹا ذرا جاگ، میرا بھائی ذرا جاگ، میرا بچہ ذرا جاگ۔ انہاں بے ایماناں توں اپنے آپ نوں بچا کے رکھ۔ جھکا تو غیر کے۔ نشہ کرنا ای تے نبی دے عشق دا کر، نشہ کرنا ای تے بلال ورگا کر، نشہ کرنا ای تے حضرت اویس ورگا کر، نشہ ای کرنا ای تے میں وی کہنا ضرور کر، پر مولا علی ورگا کر۔ جیندے دل چ جدوں وی وسیا یار وسیا۔ جھکا تو غیر کے آگے نہ تن تیرا نہ من تیرا۔ جیہڑا نشہ کرے، اگوں اوہدے نال ملنا وی نہیں۔ مسجد وچ وعدہ کر دیو، جیہڑا برشاشہ کھائے، اوہدے نال سلام دعا رکھنی، برشاشے والیاں دے کول بیٹھنا۔ اک واری وارننگ دینی اے، من گئے تے ٹھیک اے، نہیں تے آکھنا اے، نہ بھئی، تیرا ہور راہ اے بیلیا، ساڈا ہور راہ اے۔ ایہہ گل منو گے کہ نہیں؟ او پنڈاں والیو، تسی تے اگے ہی کوئی نہیں کھاندے، میں سکھے کی والیاں نال خصوصی گل پیا کرنا۔ اور سکھے کی والے وی ایہہ نہ سمجھیا بھئی سارے برشاشے تے ہی لگے نیں۔ متے تسی پنڈاں جا کے آکھو، او شہر ہی ٹرن پئے آندے او، سارے برشاشے تے لگے نیں۔ ایویں دو چار گندیاں مچھیاں ہوندیاں نیں، انہاں نال گل پئے کرنے آں۔ سمجھ آئی؟ ایہہ جیہڑا انتظام کردے نیں، سارے ساڈے سکھے کی والے یار ہی کردے نیں، بڑے عاشق نیں رسول اللہ دے۔ سمجھ آئی جے کوئی نہ؟ تے جیہڑے تسی پنڈاں چوں آندے او، تسی وی ساڈے نال دے ہی ہو۔ تسی وی سکھے کی والے ہی ہو، ہے نا؟ او یاراں دے وطن ساجھے ہی ہوندے نیں، وکھرے وکھرے کوئی نہیں ہوندے۔ سمجھ آئی جے کوئی نہ؟ میرا دوست، میرا بھائی، اللہ فرماندے نیں، وَإِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ۔ عورت دا مکر بڑا وڈا ہے۔ پیر، مولوی، فقیر، جوان، بڈھے، اللہ فرماندا ہے، وڈا جے، وڈا جے، اوئے وڈا جے، بچ کے رہیا جے۔ سمجھ آ رہی ہے کہ نہیں؟ مولویو، بڑا وڈا جے، پیرو، حافظو، فقیرو، بڑا وڈا جے۔ ساڈے حافظ نیں، انہاں قرآن پڑھیا، اللہ انہاں نوں قرآن پاک تے عمل دی توفیق بخشے۔ حافظ دا کم ہوندا ہے قرآن پڑھے تے کم وی حافظاں والے کرے۔ ایہہ میں انہاں سارے بچیاں نوں بالخصوص آکھساں، حافظ دا ایہہ مطلب نہیں ہوندا بھئی سنیاں دے خرچے تے پڑھے۔ حافظ صاحب دی خدمت، انہاں دا کھانا سارا مدرسے دی انتظامیہ دے ذمے۔ ایہہ پڑھ کے تے حافظ سٹی سینٹر بنا لین تے بندیاں والا کم ہونا ہے جی؟ ذرا سوچو نا تسی، انہاں نوں چاہیدا پڑھ کے دین دی خدمت کرن۔ حافظ حفظ توں بعد وی حافظ لگنا چاہیدا ہے۔ تے جے ایڈا ماڈرن بنن دا شوق ہووے تے حافظ نہ بنیا نا۔ اب جے بڑا میں ماڈرن بننا ہے، ہن حافظ نہ بنیا۔ تے جے حافظ بننا ہے تے فیر پتر پوڑا بننا ہے۔ فیر پتہ لگنا چاہیدا ہے حافظ آ رہیا ہے۔ ٹھیک ہے؟ اور حافظ دا مطلب صرف ایہہ نہیں ہوندا بھئی اس نے داڑھی بڑی وڈی رکھی ہووے تے سر تے ہر ویلے عمامہ رکھے، نہیں، اوہدا کردار اچھا ہونا چاہیدا ہے، اوہدا ظاہر تے باطن صاف ہونا چاہیدا ہے۔ ٹھیک ہے نا؟ ایہدے نال ویسے اگر کوئی داڑھی رکھدا ہے، پیار اچھا سنتاں تے عمل کردا ہے، تے بہت اعلیٰ بات ہے۔ گرامی قدر حضرات، انہاں آکھیا جی اوہ کیہڑی چیز ہے جیہڑی اللہ نے پیدا کیتی ہے؟ تے فیر اوہنوں وڈیاں آکھیا ہے، جواب قرآن وچ چاہیدا ہے۔ سنیو، آپ نے فرمایا جی اوہ چیز ہے عورت دا مکر۔ انہاں آکھیا جواب صحیح ہے۔ اگلا سوال، اور اس دا جواب دیو، اور جواب سانوں قرآن وچوں دینا جی۔ توجہ ہے سنیو؟ انہاں آکھیا جی سانوں ایہہ دسو، جس ویلے گدھا بولدا اے، اوہ کیہڑی بولی بولدا اے؟ جواب قرآن وچوں چاہیدا اے۔ توجہ ہے؟ بھئی جے گدھا بولدا اے، اور یاد رکھو، کی بولدا اے؟ آپ نے قرآن دی آیت پڑھی آ، فرماندے نیں، يسبح لله ما في السماوات والأرض۔ کائنات دی ہر چیز اپنے رب دی تسبیح بیان کردی اے۔ ہر شے اپنے رب نوں یاد کردی اے۔ انہاں کہیا، اچھا، ایہہ دسو، کتا کی آہندا اے؟ جدوں بولدا اے، کتا کی آہندا اے؟ تے آپ فرماندے نیں، کتا بول کے آہندا اے، ويل لأهل النار۔ ایہہ بات سمجھ لو۔ تسی آہندے او نا، کتا بھونکدا پیا ہوندا اے، اوہ پتہ اے کی پیا آہندا ہوندا اے؟ او دوزخیو، تہاڈے واسطے دوزخ بنی ہوئی اے۔ ایہہ بولی کتا ایہہ پیا بولدا ہوندا اے، یاد رکھ لو، اوہ دوزخیاں نوں دوزخ یاد پیا کرواندا ہوندا اے۔ حضرت بایزید بسطامی فرماندے نیں، ایہہ بولی پیا بولدا ہوندا اے۔ اچھا، انہاں آکھیا، اچھا جی، ایہہ دسو، اٹھ جدوں بولدا اے، اوہ کی پیا بولدا ہوندا اے؟ اٹھ کی بولدا پیا ہوندا اے؟ حضرت بایزید بسطامی فرماندے، جدوں اٹھ بولدا پیا ہوندا اے تے اٹھ کہندا اے، حسبي الله وكفى بالله وكيلا۔ انہاں آکھیا، جی ٹھیک اے، دسو جدوں بلبل بولدی اے تے کیہڑا جملہ بولدی اے؟ آپ فرماندے نیں، بلبل کہندی اے، سبحان الله حين تمسون وحين تصبحون۔ انہاں آکھیا، جی ایہہ دسو جدوں مور بولدا اے، مور، ایہہ مور بولدا سنیا جے نا، بھئی ایہہ آہندا کی اے؟ تے حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، جدوں مور بولدا اے تے مور بول کے کہندا پیا ہوندا اے، سبحان الله عما يشركون۔ اللہ اللہ، صدقے جائیے۔ حضرات ذی وقار، انہاں آکھیا جی ہن ذرا اک سوال معقول دا کرنا اے، معقول، عقلی سوال کرنا اے۔ سانوں ذرا جواب چاہیدا اے، دسو کیہڑا درخت اے جیہدیاں 12 شاخاں نیں، 12، ہر شاخ تے 30 پتے نیں، ہر پتے تے پنج پھل نیں تے دو پھل دھپ تے رہندے نیں تے تن پھل چھاں تے رہندے نیں۔ سانوں ذرا دسو، ایہہ کیہڑی چیز اے؟ ایہہ کیہڑا درخت اے؟ توجہ ہے؟ اک درخت اے جیہدے اتے 12 ٹہنیاں نیں، ہر ٹہنی تے 30 پتے نیں اور ہر پتے تے پنج پھل نیں۔ دو پھل رہندے نیں ہر وقت دھپ تے اور تن پھل چھاں تے۔ سانوں جواب چاہیدا اے۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ مسکرا کے فرماندے نیں، 12 ٹہنیاں والا درخت سال اے، سال، 12 مہینے۔ سال درخت دا ناں اے، 12 ٹہنیاں توں مراد 12 مہینے نیں، 30 پتیاں توں مراد 30 دن نیں، تے پنج پھلاں توں مراد پنج نمازاں نیں۔ دو روشنی چ پڑھیاں جاندیاں نیں تے تن اندھیرے وچ پڑھیاں جاندیاں نیں۔ ہائے ہائے ہائے۔ حضرات ذی وقار، انہاں آکھیا جی ساڈا اگلا سوال ایہہ وے، اوہ کیہڑی چیز اے جیہدے وچ جان کوئی نہیں تے ساہ لیندی اے؟ جواب قرآن وچوں دینا جے۔ اوہ کیہڑی چیز اے جیہدے وچ جان کوئی نہیں پر سانس لیندی اے؟ جواب قرآن وچوں چاہیدا اے۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، والليل إذا عسعس والصبح إذا تنفس۔ آپ فرماندے نیں، اللہ فرماندے نیں، مینوں رات دی قسم اے، مینوں صبح دے ویلے دی قسم اے، مینوں صبح دے وقت دی قسم اے، مینوں سویر دی قسم اے، جدوں اوہ سانس لیندی اے۔ صبح ہے جیہڑی سانس لیندی ہے، والصبح إذا تنفس، صبح دے وقت دی اللہ قسم اٹھائی ہے جدوں اوہ سانس لیندا ہے۔ انہاں آکھیا جواب ٹھیک ہے۔ اگلا سوال ایہہ ہے، اوہ کیہڑی چیز ہے جیہڑی بے جان ہے، اوہدے تے حج فرض نہیں، لیکن اس نے خانہ کعبہ دا طواف کیتا ہے؟ توجہ ہے؟ اوہ کیہڑی چیز ہے جیہدے تے حج فرض نہیں ہے، بے جان، لیکن انہیں خانہ کعبہ شریف دا طواف کیتا ہے؟ توجہ ہے؟ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نے، اس چیز دا نام حضرت نوح علیہ السلام دی کشتی ہے۔ حج فرض کوئی نہیں ہے، بے جان، پر جدوں طوفان نوح آیا ہے، حضرت نوح گزرے نے، کشتی نے ست چکر خانہ کعبہ دے مقام دے گرد لا کے پورا طواف کیتا ہے۔ انہاں کہیا ٹھیک ہے۔ انہاں کہیا ٹھیک ہے جی، اوہ قبر دسو جیہڑی قبر والے نوں لے کے سیر کردی پھری ہے۔ اوہ قبر کیہڑی ہے؟ تے جواب سانوں قرآن وچوں دینا جے۔ جیہڑی قبر اپنے وچ موجود مقبور سمیت، قبر اپنے مقبور سمیت سیر کردی رہی ہے، اوہ چلن والی قبر کیہڑی ہے؟ قبراں چلدیاں تے نہیں نا؟ عیسائی مل کے کہندے نے حضرت بایزید بسطامی نوں، اے محمدیو، قبر کیہڑی ہے جیہڑی مقبور نوں لے کے سیر کردی رہی ہے؟ آپ فرماندے نے، قبر اوہ مچھلی ہے جنہیں حضرت یونس علیہ السلام نوں 40 دن اندر اپنے رکھیا ہے۔ اللہ قرآن وچ فرماندے نے، ونادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ حضرت یونس۔ حضرات ذی وقار، انہاں آکھیا، اور یونس علیہ السلام جس مچھلی دے پیٹ چ رہے نا، یونس علیہ السلام مقبور نے تے مچھلی قبر ہے جیہڑی لے کے ٹردی رہی ہے 40 دن۔ توجہ ہے نا؟ انہاں آکھیا جی ٹھیک ہے، ساڈا اگلا سوال ایہہ ہے، ایہہ دسو اللہ نوں ساریاں جانوراں وچوں جانور کیہڑا سوہنا لگدا ہے؟ جواب قرآن وچوں دینا۔ توجہ ہے؟ آپ مسکرا کے فرماندے نے، جواب قرآن وچوں ہی آئے گا۔ اللہ قرآن وچ فرماندے نے، والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا۔ فرماندے نے، جدوں نبی دا غلام مجاہد جیہڑے گھوڑے تے سوار ہووے، اوہ گھوڑا اللہ نوں ساری دنیا توں اڈن والی دھوڑ دی وی قسم اٹھائی۔ انہاں آکھیا جی ٹھیک ہے، ایہہ دسو، ساڈا اگلا سوال ہے، پوری دنیا وچ سب توں افضل دریا کیہڑے نے؟ معقول دا سوال ہے، دریا کیہڑے نے؟ آپ نے فرمایا ٹھیک ہے، جیحون، سیحون، دجلہ، فرات تے نیل مصر، ایہہ دریا اللہ نوں پیارے لگدے نے۔ انہاں آکھیا ساری دنیا وچ سب توں پہاڑ اللہ نوں کیہڑا سوہنا لگدا ہے، چنگا لگدا ہے؟ آپ فرماندے نے طور پہاڑ۔ انہاں آکھیا سانوں ایہہ دسو اللہ نوں پوری دھرتی چوں شہر کیہڑا سوہنا لگدا ہے؟ جواب قرآن وچوں چاہیدا ہے۔ آپ فرماندے نے، اللہ قرآن وچ فرماندے نے، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ سوہنیا، مینوں مکے شہر دی قسم ہے، ایتھے توں رہنا ایں۔ میرا جملہ، میرا جملہ، میرا جملہ اے وے۔ اللہ فرماندا ہے، وأنت حل بهذا البلد۔ سوہنیا، توں مکی ہوویں، رب نوں مکہ پیارا لگدا ہے۔ سوہنیا، تسی مدینے ہووو، رب نوں مدینہ پیارا لگدا ہے۔ توجہ ہے کہ نہیں؟ حضرات ذی وقار، انہاں آکھیا، ٹھیک ہے جی، ساڈا اگلا سوال ایہہ ہے کہ دنیا دیاں سب توں افضل عورتاں کیہڑیاں نے؟ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ فرماندے نے، دنیا دیاں سب توں افضل عورتاں ام البشر حضرت حوا، حضرت آسیہ، حضرت مریم، حضرت خدیجۃ الکبریٰ، حضرت عائشہ صدیقہ تے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نے۔ انہاں میں کہیا ٹھیک اے، ایہہ دسو اللہ نوں سب توں زیادہ مہینہ کیہڑا پیارا لگدا اے؟ اللہ نوں مہینہ کیہڑا پیارا لگدا اے؟ حضرت بایزید بسطامی فرماندے نیں، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ انہاں آکھیا جی ایہہ دسو اللہ نوں ساریاں توں زیادہ کیہڑا دن تے رات پیاری لگدی اے؟ آپ فرماندے نیں دن جمعے دا۔ یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ۔ دن جمعے دا۔ انہاں آکھیا رات کیہڑی پیاری لگدی اے؟ حضرات ذی وقار، تے حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ مسکرا کے فرماندے نیں، اللہ نوں رات اوہ پیاری لگدی اے جیہدے بارے اللہ فرماندے نیں، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ رات لیلۃ القدر دی اللہ نوں ساریاں راتاں توں پیاری لگدی اے۔ انہاں آکھیا جی اوہ چار چیزاں دسو جنہاں دی نہ امی اے تے نہ ابو اے۔ چار چیزاں دسو تے دسنیاں قرآن وچوں جے۔ او سنیو، کوئی سمجھ آندی پئی اے کوئی نہ؟ حضرات ذی وقار، تے آپ فرماندے نیں، پہلی چیز جیہدا امی وی کوئی نہیں تے ابو وی کوئی نہیں، حضرت آدم نیں۔ دوجی انہاں دی زوجہ نیں۔ اللہ فرماندے نیں، یا آدم اسکن انت وزوجک الجنۃ۔ حضرت آدم تے حوا دو۔ تیجی چیز کیہڑی؟ آپ نے فرمایا، تیجی چیز حضرت صالح علیہ السلام دی اٹھنی اے، جیہدی امی وی کوئی نہیں، ابو وی کوئی نہیں، پتھر چوں پیدا ہوئی اے۔ اللہ قرآن وچ فرماندے نیں، ناقۃ اللہ وسقیاہا۔ تے چوتھی چیز فرمایا، جدوں اسماعیل علیہ السلام دے گلے تے چھری چلی اے، جبرائیل دنبہ لے کے آئے نیں، اس دنبے نوں جنت وچوں لے کے آئے نیں، نہ اوہدی امی اے، نہ اوہدا کوئی باپ اے۔ اللہ فرماندے نیں، وفدیناہ بذبح عظیم۔ انہاں آکھیا جی ٹھیک اے۔ حضرات ذی وقار، انہاں آکھیا جی اگلا سوال ایہہ وے، دنیا تے پہلا قتل کون ہویا اے؟ دنیا تے پہلا قتل کس نے کیتا اے؟ آپ نے فرمایا، پہلا قتل ہون والا وی حضرت آدم علیہ السلام دا بیٹا، قتل کرن والے وی آدم علیہ السلام دا بیٹا۔ قتل ہون والے دا نام ہابیل اے، قتل کرن والے دا نام قابیل اے۔ پہلا خون۔ انہاں کہیا ٹھیک اے، سانوں ایہہ دسو، ایہہ سوال اے ساڈا کہ تسی مسلمان ہو، نبی دے غلام ہو، اوہ 14 چیزاں کیہڑیاں نیں جنہاں نے اپنے رب نال گل کیتی اے؟ آپ نے فرمایا، ست زمیناں تے ست آسمان۔ انہاں کہیا، اوہ چیز دسو جیہدے نال رب گل کیتی اے تے نہ اوہ انسان اے نہ جن اے۔ اللہ وحی کیتی اے اوہدے اُتے، وحی آئی اے، لیکن نہ انسان اے تے نہ اوہ جن اے، اوہ کیہڑی چیز اے؟ تے آپ فرماندے نیں، انہاں آکھیا جواب قرآن وچوں چاہیدا اے۔ آپ فرماندے نیں، جواب قرآن وچوں ہی آئے گا، گھبراندے کیوں ہو عیسائیو؟ انہاں آکھیا جی اوہ کیہڑی چیز اے جیہدے اُتے اللہ نے وحی کیتی اے؟ آپ فرماندے نیں، وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ، میرے رب نے شہد دی مکھی ول وحی کیتی اے، نہ اوہ جن اے، نہ اوہ انسان اے۔ انہاں آکھیا ٹھیک اے، گل سمجھ چ آ گئی اے۔ ایہہ دسو بھئی اوہ کیہڑیاں چار چیزاں نیں، معقول دا سوال اے، عقلی، کہ جنہاں دا مرکز اک اے لیکن چار نہراں نکلدیاں نیں، منبع اک اے لیکن چواں نہراں دے ذائقے چ فرق اے۔ اوہ نہراں کیہڑیاں نیں تے اوہ منبع کیہڑا اے؟ آپ مسکرا کے فرماندے نیں، اس منبع دا نام دماغ اے۔ دماغ وچوں چار پانی نکلدے نیں۔ اکھ وچوں نکلدا اے، پانی دا مرکز دماغ اے، لیکن ذائقہ نمکین اے۔ نک وچوں نکلے تے ذائقہ ترش اے، منہ وچوں نکلے تے ذائقہ مٹھا اے، کن وچوں نکلے تے ذائقہ کڑوا اے۔ چارے دماغ وچوں ہی نکلے نیں، پر ذائقہ وکھرا وکھرا اے۔ توجہ ہے کہ نہیں؟ آپ نے فرمایا، عیسائیو، سارے اکٹھے ہو جاؤ تے اکٹھے ہو کے سوال کر لو۔ انہاں نے آکھیا، جی ایہہ دسو رسول کنے نیں تے نبی کنے نیں؟ آپ نے فرمایا، 1,24,000 نبی نیں، جنہاں چوں 313 رسول، دوجے غیر رسول نیں۔ اللہ فرماندے نیں، تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات۔ انہاں آکھیا، اے نبی دے غلام، ساڈے سوال مک گئے نیں۔ آپ نے فرمایا، ہن اک سوال میں کرنا اے تے جواب تساں پہلے دا ہی کوئی نہیں دینا۔ ہائے ہائے ہائے، توجہ ہے؟ آپ نے فرمایا، عیسائیو، ہن جواب تے آ جے۔ انہاں آکھیا، نہیں جی نہیں، تسی سوال کرو، دین گے ساڈے وڈے پادری صاحب وی جواب۔ توجہ رکھنا، توجہ رکھنا، ہن ضائع نہ کرنا محنت نوں۔ گرامی قدر حضرات، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ، واہ نبی دے غلامو، تہاڈی عظمت توں صدقے جائیے۔ 500 عیسائی راہب مجمع چ موجود نیں۔ آپ فرماندے نیں، عیسائیاں دے وڈے پادری، ذرا ایہہ دس، آسماناں دی تے جنت دی کنجی کیہڑی اے؟ آسماناں دی تے جنت دی کنجی کیہڑی اے؟ ذرا ایہہ دس۔ پادری چپ۔ پادری چپ۔ تے 700 عیسائی، 500 عیسائی موجود نیں۔ اوہ کہندے نیں، پادری صاحب جواب کیوں نہیں دیندے؟ آؤندا کوئی نہیں؟ اس آکھیا، آؤندا ضرور اے، پر میں دسیا تے مڑ من لوو گے۔ انہاں آکھیا، اگے وی تیرے نال ساں تے ہن وی تیرے نال آں، توں جواب دس۔ انہیں آکھیا، اے نبی دے غلام، توں پچھیا جنت دی کنجی کیہڑی اے تے آسماناں دی کنجی کیہڑی اے؟ تے جنت تے آسماناں دی کنجی ایہہ وے، لا الہ الا اللہ محمد رسول۔ تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات۔ انہاں آکھیا، اے نبی دے غلام، ساڈے سوال مک گئے نیں۔ آپ نے فرمایا، ہن اک سوال میں کرنا اے تے جواب تساں پہلے دا ہی کوئی نہیں دینا۔ ہائے ہائے ہائے، توجہ ہے؟ آپ نے فرمایا، عیسائیو، ہن جواب تے آ جے۔ انہاں آکھیا، نہیں جی نہیں، تسی سوال کرو، دین گے ساڈے وڈے پادری صاحب وی جواب۔ توجہ رکھنا، توجہ رکھنا، ہن ضائع نہ کرنا محنت نوں۔ گرامی قدر حضرات، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ، واہ نبی دے غلامو، تہاڈی عظمت توں صدقے جائیے۔ 500 عیسائی راہب مجمع چ موجود نیں۔ آپ فرماندے نیں، عیسائیاں دے وڈے پادری، ذرا ایہہ دس، آسماناں دی تے جنت دی کنجی کیہڑی اے؟ آسماناں دی تے جنت دی کنجی کیہڑی اے؟ ذرا ایہہ دس۔ پادری چپ۔ پادری چپ۔ تے 700 عیسائی، 500 عیسائی موجود نیں۔ اوہ کہندے نیں، پادری صاحب جواب کیوں نہیں دیندے؟ آؤندا کوئی نہیں؟ اس آکھیا، آؤندا ضرور اے، پر میں دسیا تے مڑ من لوو گے۔ انہاں آکھیا، اگے وی تیرے نال ساں تے ہن وی تیرے نال آں، توں جواب دس۔ انہیں آکھیا، اے نبی دے غلام، توں پچھیا جنت دی کنجی کیہڑی اے تے آسماناں دی کنجی کیہڑی اے؟ تے جنت تے آسماناں دی کنجی ایہہ وے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حضرات ذی وقار، 500 عیسائی بمعہ راہب حضرت بایزید بسطامی دے ہتھاں چ ہتھ دے کے آہندے نیں، جیہدے کول اتنا علم ہووے، جیہدے غلام ایڈے علم والے نیں، اوہناں دا نبی کڈی عظمت والا ہوئے گا۔ ہن جنت دی کنجی دتی جا۔ ہائے ہائے ہائے، توجہ ہے؟ علامہ اقبال رحمۃ اللہ تعالیٰ علیہ بولے تے آپ فرماندے نیں، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارکِ قرآن ہو کر۔ درسِ قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا، یہ زمانہ نہ۔ 500 عیسائی جدوں آپ دے ہتھ تے بیعت ہو کے کلمہ پڑھ گئے نا، انہاں آکھیا، ہن کنجی دسی جو اے، ہن سانوں دتی تے جا سوہنیا۔ جدوں کلمہ پڑھ لیا تے اللہ نے فرمایا، اے پیارے بایزید، ذرا دس تے سہی، تینوں اک وردی عیسائیاں والی تاں پہنائی سی، تیری وردی دے بدلے 500 نوں نبی دا غلام بنا چھڈیا اے۔ ہائے، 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 ہائے۔ توجہ ہے؟ ایہہ جے جنہاں نوں قرآن آوندا سی۔